أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم قال الله تبارك وتعالى في مقام آخر فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما قال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا
قال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لتعداد بے حد و حساب درود و سلام نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اعلی و بالا واسطے اللہ رب العالمین دا جتنا بھی شکر ادا کریے تھوڑے جس پروردگار عالم نے سانو سارے انو بر وقت اپنے گھر اندر آن دی بیٹھن دی سنن دی سنان دی توفیق عطا فرمائیے. یقیناً اللہ دی توفیق تو بغیر ان دی مرضی تو بغیر نہ ہی اسی نیکی دی طاقت رکھنے اور نہ ہی گناہ تو بچن دی طاقت. اللہ ساڑا سارے دا اپنے گھر اندر آنا اپنے ڈیرے تے بیٹھنا اپنی بارگاہ اندر قبول کر کے اللہ ہمیشہ نیکی کرن دی اور گناہ تو بچن دی توفیق نصیب فرما. اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے محترم و مکرم بڑے بھائی ملک محمد جوید صاحب اور انہاں دے برادران دا جنہ دی وساطت نال اللہ نے مینوں آپ احباب دے سامنے قرآن و حدیث بیان کرن دا موقع دیتا ہے. اللہ کریم ساڑی اج دی یہ گفتگو ساڑی دنیا اور آخرت دی بہتری واسطے اپنی بارگاہ اندر پسند فرما کے اللہ سانو عمل کرن دی توفیق نصیب فرما دے. قرآن پاک دا جڑا مقام میں آپ احباب دے سامنے تلاوت کیتے ہیں اللہ کریم مومنہ نو مخاطب نے اے لوگو جڑے ایمان لے آئے ہو اطیع اللہ اطاعت کرو اللہ دی و اطیع الرسول اور اطاعت کرو اس دے آخری نبی محمد رسول اللہ. سارے پڑھو صلی اللہ علیہ وسلم. نبی پاک دا نام سن کے سستی نہ کریا کرو. ایک مرتبہ درود پڑھیں گا اللہ 4 انعامات فوراً عطا کر دے.
10 رحمتاں، 10 نیکیاں، 10 گناہ معاف اور جنت وچ 10 درجے بلند محمد۔ تے جڑا درود نہیں پڑھدا آپ دا نام سن کے 4 وعیداں نے، فرمایا لعنتی ہے، ملعون ہے، بخیل ہے، کنجوس ہے، اور ایسے بندے دی دنیا اور آخرت برباد جس دے سامنے فاطمہ دے بابا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام آیا تو انہیں آپ تے درود نہ پڑھیا۔ بڑا ہی قیمتی ٹائم ہے، گل مننی اللہ دی اور اس دے آخری پیغمبر دی۔ اللہ دی زمین تے کوئی ایسا انسان پیدا نہیں ہویا جڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات دا انکار کردا ہوئے۔ اپنے بھی نبی پاک دی ذات نو مندے نے اور بیگانے بھی نبی پاک دی ذات نو اچھی بولو مندے نے، حتیٰ کہ ابو جہل نبی علیہ السلام نے فرمایا میری امت دا فرعون مردے وقت عبداللہ بن مسعود نو کہندے ہے میری گردن ذرا تھلوں رکھ کے لائیں پتہ چلے سردار دی گردن ہے۔ اتنا بڑا متکبر لیکن نبی دی ذات دا اقرار کردا ہے۔ نجاشی بادشاہ دا دربار ہے، عیسائی بادشاہ، اصحاب پیغمبر آپ دا پیغام لے کے نجاشی دے دربار اندر مکے دے بڑے بڑے چودھری جنہ چو نمایاں نام ابو سفیان وہ بھی بادشاہ دے دربار اندر۔ بادشاہ سوال کرتا ہے ابو سفیان جس بندے نبوت دا دعویٰ کیتا ہے انہیں 40 سال تو آڑے جو گزارے نے، کدی ان دی زبان تو جھوٹ، کدی کسی نو دھوکا دیتا ہوئے۔ ابو سفیان اکھاں نیویاں کر کے کہندا ہے بھاویں ساڈا دشمن ہے لیکن نجاشی اس دی زبان اندروں کدی کسی نے جھوٹ سنیا، دشمن اعتراف کر رہے ہیں۔ اللہ دے نبی کوہ صفا تے پورا مکہ جمع ہے، آپ نے پہلے اقرار کروایا اپنی ذات دا، فرمایا او میں 40 سال تو آڑے چکڑے نے، میں صدیق ہاں یا نہیں؟ ہاندے نے سونیا صدیق چھوٹا لفظ ہے، تو صدیقاں دا سردار ہے، امینہ دا سردار ہے، دیانتداراں دا سردار ہے۔ نبی علیہ السلام اپنی ذات دا اقرار کروان تو بعد آپ نے اپنی بات نو پیش کیتا ہے، حتیٰ کہ تسی حیران ہو گے۔ نبی علیہ السلام نے جدو ہجرت کی تھی تے مولا علی نو نبی پاک نے کی فرمایا ہے؟ مکے والیاں دیاں امانتاں، اچھی بولو مکے والیاں دیاں، جنہوں اللہ نے زبان دیتی ہے بولو مکے والیاں دیاں، اے سکھن سکھان دا ٹائم ہوندا ہے، مکے والیاں دیاں یعنی مکے والیاں دیاں امانتاں نبی دے کول موجود نے، آپ دے قتل دا منصوبہ بنا رہے ہیں پر آپ دی امانت داری چے شک کیتا، آپ دی دیانت داری چے شک کیتا نہیں۔ آدھے نے سونیا 99% تیریاں ماننے ہاں، 1% ساڑی مان، عرب دی خوبصورت ترین عورت دا نکاح دیاں گے، کوٹھی بنا کے دیاں گے جس جیسی کوٹھی گھر پورے عرب چ کسی سردار دا نہیں، آڑے دوڑے باڈی گارڈ ہون گے، پورا پروٹوکول ہوئے گا، سارے قبیلے تینوں اپنا سردار منن گے، پر ساڑیاں رباں نو جھوٹا نہ کیا کر۔ یعنی مختصر میں دلائل دیندہ رواں، اثر دا ٹائم ہو جائے گا۔ نبی پاک علیہ السلام دی ذات دا انکار کدی کسے کیتا؟ اللہ واسطے بولی یار نہیں کیتا۔ آپ دی بات دا انکار ہوئے،
کیڑا مسلمان کلمہ گوئے جڑا نبی کریم دی ذات دا انکار کردا ہے؟ مسلمان تے ایک پاسے تیرے ملک چ سکھ رہندے نے، کدی کسے سکھ نو پوچھ وہ بھی نبی پاک دا نام ادب نہ رہے گا، پیار نہ لے گا، احترام نہ لے گا، درود پڑھے گا۔ کسے عیسائی نو پوچھ آپ دی ذات دا ادب کرے گا، احترام کرے گا۔ حتیٰ کہ سوشل میڈیا دا دور ہے، ہندوؤں نو پوچھ آپ دی ذات دا اقرار کر دینے، آپ دی ذات نو اللہ دی مخلوق وچوں سب نالوں اونچا مان دینے۔ لیکن میرے بھائیو، صرف ذات نہیں مننی، جے میں نبی دی ذات نو اونچا رکھنے، ایویں مصطفیٰ دی بات نو بھی اللہ واسطے بولیو، بات نو بھی اونچا رکھنے۔ مکے دے اندر کوئی ایک ایسا شخص نہیں اپنا بیگانہ امیر غریب جڑا نبی دی ذات دا منکر ہوئے، نا نا نا، آپ دی بات تو انکار کیتا گیا ہے۔ بات لا الہ الا اللہ والی ہوئے، بات 5 ٹائم دی نماز دا حکم دوے، بات رمضان دے روزیاں نو فرض کر دے، بات صاحب استطاعت تے حج فرض کر دے، آپ دی بات، آپ دی زبان چہرے تے اپنی سنت سجان دا حکم دے دے، انج سمجھو کہ آپ دی بات بھی آخری اور مصطفیٰ دی ذات بھی، میں گل شروع کرنی ہے، ذات بھی آخری تے بات بھی، ذات دا بھی جوڑ کوئی نہیں تے نبی دی بات دا بھی جوڑ۔ اللہ دی عزت دی قسم، رب دی ذات تو بعد اگر کسی دی ذات ہے تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور آپ دی اللہ دی بات دی بات تو بعد اگر کسی دی بات ہے تو وہ بھی فاطمہ دے بابے دی بات ہے۔ لا یمکن الثنا کما کان حقہ بعد از خدا، بزرگ تو ہی قصہ مختصر، جتھے میرا نبی کھلار دوے کھلو جانے۔ اچھی بولو کی کرنا ہے جی؟ جنہیں کھلونا ہے صرف وہ بولے ہو، کی کرنا ہے جی؟ نبی کہے دینے، رات نظر آوے تو کہنا دینے، نبی کہے رات ہے، تینو سورج دی تپش پیندی ہوئے تو کہنا ہے رات ہے۔ نبی علیہ السلام کہہ دین حلال ہے، ساری دنیا کہے حرام ہے، ساری دنیا نو چھڑ دینے، مصطفیٰ دی بات نو چھڑنا، یہی مومن دا خاص ہے، مومن دی شان ہے، قرآن نے بیان کی تھی۔ اللہ فرمان دینے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیتا ویسلموا تسلیما۔ رب کائنات قسم اٹھا رہے نے، اللہ فرمان دینے اے فاطمہ دے بابا، مینوں تہاڈا رب ہون دی قسم ہے، پورے قرآن نو پڑھیے، الحمدللہ دی الف تو لے کے والناس دی سین تک، اللہ نے ایڈی وڈی قسم کتے نہیں دیکھا دی۔ فیصلہ آباد دے رہنے والوں، اردا گرد تو آنے والوں، مسلمانوں، رب کائنات قسم اٹھا رہے نے، کس بات پہ قسم اٹھا رہے نے؟ اللہ فرمان دینے فلا وربک لا یؤمنون، اللہ دینے مینوں تیرا رب ہون دی قسم ہے، اس وقت تک بندہ مومن نہیں بن سکدا جنہ چکر تیری بات نو حرف آخر نہ سمجھ لوے، جنہ چکر تیری بات نو اللہ اکبر اللہ مخلوق دے اندروں سب تو اونچا نہ سمجھ لوے، جنہ چکر تیری بات نو اپنے ماں باپ بہنا پائی، مسجد دا مولوی، مسجد دا امام، مسجد دا خطیب، علاقے دا چودھری نمبردار، حتیٰ کہ امام مسجد نبوی ہوئے، امام کعبہ ہوئے، اللہ اکبر اللہ، میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں، اللہ فرمان دینے فلا
وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ جتھے تیری گل آ جاوے اتھے ماں پیو دی گل نوں وی اللہ اکبر اللہ نیویاں کر دینے اتھے بھیڑاں بھراواں دی گل نوں وی نیویاں کر دینے سونیا جتھے تیری گل آ جاوے اتھے بیوی بچیاں دی گل نوں نیویاں کر دینے جتھے تیری گل آ جاوے مسجد دا مولوی سیڑ تے کر دینے مسجد دا خطیب سیڑ تے کر دینے میں ایک قدم اگے ہور جاواں فیصلہ بادیو اللہ کہہ رہے نے سونیا جتھے تیری بات آ جاوے اتھے ابو بکر صدیق دی گل دی بھی کوئی حیثیت نہیں عمر فاروق دی گل دی بھی کوئی حیثیت نہیں عثمان غنی دی گل دی بھی کوئی حیثیت نہیں سونیا جتھے تیری بات آ جاوے مولا علی دی بات دا بھی کوئی مقام نہیں حسن احمد دی بات دا بھی کوئی مقام نہیں ایک قدم ہو رکے لے جاواں ایتے صحابہ نے نبی دے امتی نے میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں نبی دیاں بیویاں مومنہ دیاں ماما اچھی بولو مومنہ دیاں جنہ دیاں ماما نے صرف وہ بولو مومنہ دیاں ماما النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم اللہ دی اس پوری زمین تے نبی دی ساری امت اندروں سب نالوں والا شان والیاں سب نالوں والا مقام والیاں سب نالوں والا ایمان والیاں سب نالوں والا عزت والیاں سب نالوں والا رتبے والیاں اللہ فرماندے نے وَمَن يَقْنُتْ مِنكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا يَا نِسَاءَ النَّبِيِّ لَسْتُنَّ كَأَحَدٍ مِّنَ النِّسَاءِ إِنِ اتَّقَيْتُنَّ فَلَا تَخْضَعْنَ بِالْقَوْلِ فَيَطْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ مَرَضٌ وَقُلْنَ قَوْلًا مَّعْرُوفًا اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ ساری کائنات نالوں والا نے نبی دیاں بیویاں لیکن اللہ انہاں نوں بھی حکم دے رہے نے وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا لوکو میرے نبی دیاں بیویاں نیکی ایک کر دیاں نے اللہ اجر دورا تا فرماندے جڑا نبی دیاں بیویاں دا حیا نہیں کردا نبی دیاں بیویاں نو اپنیاں ماواں نہیں مندا اللہ دی عزت دی قسم ہے اللہ اس بندے نو مومن ہی نہیں مندا پر یاد رکھیو جتھے نبی دی بات آ جاوے ماں خدیجہ دی بات نو چھڑ دینے امی عائشہ دی بات نو چھڑ دینے اماں حفصہ دی بات نو چھڑ دینے اماں زینب دی بات نو چھڑ دینے اماں جوہریہ دی بات نو چھڑ دینے سلمہ دی بات نو چھڑ دینے اماں صفیہ دی بات نو چھڑ دینے زینب بنت جحش نبی دی لاڈلی بیوی دی بات نو چھڑ دینے حتیٰ کہ نبی دیاں ساریاں بیویاں دی گل ایک پاسے نبی دی گل نو نہیں چھڑیا جا سکتا میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں ایک قدم ہو رکے لے کے جاواں اے مسلمانوں اے مسلمان دا امتیاز ہے مسلمان دی شان ہے مسلمان دا اعزاز ہے اسی کلمہ آخری نبی دا پڑھے ہے پر ہر نبی دا ادب کرنے اچھی کبو الحمدللہ کر دیو کہ نہیں کر دیو سجا چوکے زیارت کراؤ جڑا ہر نبی دا ادب کر دے سارے کر دیو قرآن نے تیری صفت بیان کیتی ہے تیری صفت بیان کیتی ہے کی آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا وإلیک المصیر فرمایا
آمن الرسول ایمان لے آئے نے صرف ایک رسول تے نہیں سارے رسولاں تے یاد رکھ ہر نبی دا ادب احترام ہے پر گل منی جائے گی فاطمہ دے بابا محمد صلی اللہ پہلے قرآن سناواں گا پھر صحیح مسلم دی حدیث خدا دی قسمیں تینوں سمجھ آ جائے گا کہ جی میں نبی دی ذات آخری ہے کہ میں نبی دی بات بھی اللہ واسطے بولی اللہ اسے جملے تے موت دے دے نبی دی بات بھی اللہ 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 میں قربان جاواں فیصلہ بادیو رب کائنات دی قسم ہے جتھے فاطمہ دے بابے دی بات آ جاوے آخری نبی دی گل آ جاوے ما کان محمد النبا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما جتھے آخری نبی دی گل آ جاوے نبی آدم دی گل نو چھڑ دینے نبی نوح دی گل نو چھڑ دینے ابراہیم دی گل نو چھڑ دینے اسماعیل دی گل نو چھڑ دینے نبی یعقوب یوسف اسحاق دی بات ایک پاسے فاطمہ دے بابے دی گل مننی ہے جتھے میرے نبی دی گل آ جاوے نبی اللہ اکبر ادریس دی گل نو چھڑ دینے نبی الیاس دی گل نو چھڑ دینے نبی الیاس نبی ادریس شعیب اللہ اکبر نبی یونس نبی دانیال دی گل نو چھڑ دینے جتھے آمینہ دلال دی بات آ جاوے موسیٰ تے عیسیٰ دی بات نو چھڑ دینے تسی کہنے مولوی صاحب ایڈا بڑا دعویٰ اے دعویٰ میں نہیں کر رہا اللہ دا قرآن پیا کر دے وَإِذَّ خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنَ الْكِتَابِ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اللہ نے عالم ارواح دے اندر 1,24,000 کموں پیش نبیاں دیاں روحاں نو جمع کر کے اللہ نے وعدہ لے لیا نبی آدم تو لے کے نبی عیسیٰ تک ہر نبی کو اللہ نے وعدہ لے لیا اے میرے نبیوں تواڈیاں نبوتاں دا سکہ چلدا ہوئے تواڈیاں نبوتاں دا عروج ہوئے میرا آخری نبی محمد صلی اللہ علیہ وسلم آ جاوے کی کرنے اللہ جی اپنیاں کتاباں ٹھپ لینیاں نے اپنیاں نبوتاں دا سکہ نہیں چلانا اللہ اندہ صرف کتاباں ٹھپنیاں نہیں ان دے پیچھے چلنا ہے محبت نہ کہہ سبحان اللہ اللہ پاکے آگے گا سونا کملی دی چم مار کے جنیاں راواں بڑے ویکھ دے رہ گئے ہانگو دی چکیا حلی مانے سر کارنو نازہ والے کھڑے ویکھ دے رہ گئے نا جی مکھڑا نا مکھڑے دا دل ویکھ دے اللہ والے تے بندیاں دا دل ویکھ دے ہمارے آدھا نیویں آدھا وہ پرونا ہے ساڈا نبی کوٹھے گاں تے چڑھے ویکھ دے رہ گئے اللہ دے نبی علیہ السلام آئے نے اللہ بیت المقدس دا نقشہ اللہم انصر اخواننا فی فلسطین اللہ فلسطین نو آزادی عطا فرما اسرائیل نو اللہ ٹکڑے ٹکڑے کر دے نبی علیہ السلام سارے نبی صفحہ بڑھا کے کھلوتے نے ہن انتظار ہے صفحہ دے اندر کئی کھلوتے نے صفحہ دے اندر نبیو جدوں دی ذات دی واری آئے گی تے ذات سب نال اونچی مننی ہے
جدوں دی بات دی باری آئے گی تے بات بھی سب نالو اللہ نبی آدم دے دل اندر خیال دے آندہ ہوئے گا میں سارے آندہ باپا میں صفی اللہ نو کے میں انگے میں 950 سال تبلیغ کرنوالا نجی اللہ ابراہیم کے میں انگے میں خلیل اللہ اسماعیل کے میں انگے میں ذبیح اللہ موسیٰ کے میں انگے میں کلیم اللہ عیسیٰ کے میں انگے میں روح اللہ اللہ اکبر اللہ پر میں قربان جاواں ادھر حضرت جبریل فرمایا جبریل اللہ دے نبی علیہ السلام نے براق تو اتاریا اوتھے سواری نو بنیا جتے ہر نبی اپنی سواری نو بند اللہ نے قرآن اندر ذکر فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير فرمایا جبریل جی میں بوب رب جلیل حکم ہوئے فرمایا مصلی تے کون جائے گا جبریل نے نبی تا گوٹ پھڑیا آپ نو مصلی تے کھڑا کیتا سونیا جتھے فاطمہ دا بابا ہوئے اتھے کوئی نبی بھی مصلی تے جا سکتا کیوں نہیں جا سکتا اچھی بول نبی نہیں جا سکتا امتی جا سکتا ہے کیوں میرا ویر یا مسلح چھڑ دیئے یا عقیدہ چھڑ دیئے اللہ دے نبی زندہ نے کوئی شک نہیں پر رب دی جنت اچھی بول کتھے جنہیں جانا صرف وہ بولیو کتھے میں تیرے کو سوال کراں پاکستانیاں اللہ تینوں اختیار دوے دنیا چ رہنا ہی یا جنت آنے کیڑا کیڑا جنت جان واسطے تیار ہے ذرا سجا چکے ہو حالانکہ تساں جنت ویکھی تے جنہیں جنت ویکھی ہے وہ انکار کر سکتے سارے نبیوں کے گود بڑھے گئے میرے آقا کمر سب جدا ہے وہ امام صفِ انبیاء ہے ان کا رتبہ بڑوں سے بڑا ہے میں جی لفظوں میں تمہیں کیا بتاؤں ان کے رتبے کی حد ہے تو کیا ہے ہم نے رب کے قرآن میں پڑھا ہے کہ صرف اللہ ہی ان سے بڑا ہے بعد از خدا بزرگ تو ہی حضرت علامہ شہید دل فاظ سے کہاں اللہ نہ اسی تیری ذات نال شریک بنایا نہ تیرے نبی دی ذات نال شریک بنایا کہ وہ سبحان اللہ نہ تیری بات نال کسے نو پائیوال بنایا اسی کدی نہیں آکھیا میری امی نہیں من دی میرا ابو نہیں مندا میرا مولوی خدا دی قسم ساری کائنات دے مولوی کٹھے کر کے پیغمبر دی جتی دی خاک تو مار دیا او پیغمبر تے بڑی اچھی ہستی ہے نبی دا بلال جس ریت تے لیٹیا سارے کائنات دے ولی ایک پاسے اس ریت دی بھی عظمت دا مقابلہ کر سکدے پر اسی آنے ہاں بلال دا سردار ابو بکر ان دی گل بھی آ جائے مصطفیٰ دی گل نو ترجیح دینی ہے اوہ عمر والے ہو حضرت عمر دے کوڑ ایک بندہ مسئلہ پوچھن آیا ہندے اے مسئلہ دسیو امیر المومنین نے مسئلہ دسیا اندر نبی پاک دی حدیث اس بارے کو جو اور کہیں دیئے حضرت عمر فرماندے نے ٹھہر اندر گئے کوڑا لے کے کوڑا آکے مارنا شروع کیتا اندھا امیر المومنین ایک مسئلہ غلط سیا جے اتو مار دے پہ فرمایا بدبختہ
تیرے کو فاطمہ دے بابے دی حدیث موجود ہے، تو عمر دے بوئے تے لین کی آئے؟ اے عمر، صحیح مسلم دی حدیث ہے، سنیو، قرآن تو بعد بخاری، بخاری تو بعد مسلم۔ حضرت عمر ترات پہ پڑھ دینے، کچھ بولیو کی پڑھ دینے، پھر بولیو کی پڑھ دینے، ترات نازل کرنا لا کون ہے؟ پھر بولو جندے تے آئیے اور رسول اللہ وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا، اللہ نال گلاں کرن والا اللہ دا لاڈلا نبی موسیٰ، اللہ اکبر، اللہ کوہ طور تے اگ لین جاوے، اللہ نبوت عطا کر دوے نبی موسیٰ۔ میرے نبی کریم علیہ السلام دا کلمہ پڑھنے والو، حضرت موسیٰ تے نازل ہونے والی تورات تے حضرت عمر دے کول چند صفحے نے تورات پڑھے نے، اللہ دے نبی کولوں دی گزرے، میرے نبی دا چہرہ غصے نال سرخ ہو گیا۔ حضرت ابو بکر فرماندے نے عمر تیری ماں تینوں گم پاوے، ویندا نہیں پیا۔ فاطمہ دے بابے غصے دی اندر نے، آپ دا چہرہ غصے نال سرخ ہو گئے۔ حضرت عمر نے جلدی نال تورات دے صفحے سمیٹے تے نبی پاک دے سامنے دو زانوں کے اتحیات دی شکل بہ گئے، آندے نے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی۔ سنیا گستاخی دا ارادہ کوئی نہیں، ایتے راج آمدے چند صفحے لب گئے نے، میں تورات دا مطالعہ شروع کر دیتا۔ فرمایا عمر ایک گل یاد رکھی، تو تے تورات پہ پڑھ دے، میرے دور اندر صاحب تورات نبی موسیٰ بھی آ جائے، جب تک میری اطاعت نہیں کرے گا موسیٰ بھی جنت جا سکتا۔ کیوں نہیں جا سکتا؟ موسیٰ نبی، رسول، پیغمبر، اولو العزم پیغمبر، فرمایا وہ بھی آ جائے، انہوں فاطمہ دے بابے دے طریقے تے چلنا پڑے۔ فلا وربک لا یؤمنون، اچھی بولیو قسم چکن والا کون ہے؟ اچھی بول، پھر بول کون ہے؟ اللہ جی تسی قسم نام ہی چکو تے اسی تو آڑے گندے گناہگار فقیر تو آڑی گال منن واسطے اللہ آندے نے کئیاں قسم تو بعد بھی نہیں مننی۔ اللہ جی گل کی فرمایا قسم ایڈی وڈی ہے، قسم تو اندازہ لگاؤ گل کی وڈی ہے۔ دو صحابی نبی کو لائے نے تے نبی علیہ السلام دے کول فیصلہ کروا رہے نے، امتیا جدو تیرا لڑائی جھگڑا بن جائے کسے بھی معاملے اندر، دنیاوی ہوئے تے پاویں دینی ہوئے، انہوں پیغمبر دی عدالت چ پیش کر۔ اللہ دی عزت دی قسم وہ مسئلہ ہی نہیں جندہ حل اللہ دے نبی نہ دسیا ہوئے۔ کیوں جی ہے کوئی؟ اللہ اکبر۔ اے دوویں نبی پاک نو آندے نے سنیا ساڑیاں زمیناں آپس سے جڑیاں نے، ایک کہندہ ہے پانی پہلے میں لانے، دوجا کہندہ ہے پانی پہلے میں لانے۔ ہن اللہ دی کرنی ویکھو، انہاں چوں ایک نبی دا رشتہ دار بھی ہے، نبی دا خاندان ہے، رشتہ دار ہے، صحابی بھی ہے، دورہ آزاد ہو گیا۔ ہن اللہ دے نبی فرماندے نے عبداللہ جڑا رشتہ دار اے دس زمین چشمے دے قریب زیادہ کندے قریب کندی زمین چشمے دے قریب ہے، یعنی یہ تیرے کولو سیم ننگ دی ہے، یہ سمجھ نہر ہوئے تے زمینہ جڑیاں ہون تے روڑا پہ جائے۔ آج بھی زمیندار کہندے نے کہ پہلے پانی دا حقدار ہوئے جن دی زمین نہر دے، بولو قریب ہوئے، سوے دے کھو دے قریب ہوئے، چشمے دے قریب ہوئے۔ عبداللہ کندی زمین چشمے دے قریب؟ یا رسول اللہ میری۔ فرمایا حق تیرا ہی ہے، حق پر بھی تیرا پرا ہے، اندہ بھی خیال کر لیا کر۔ ہن اللہ دے نبی فیصلہ صحیح کیتا ہے کہ نہیں؟ اللہ واسطے بول یار صحیح کیتا ہے؟ دوواں نے منی تے واپس ٹر پہ، دوسرے دے دل اندر خیال آیا کی کہ نبی دا رشتہ دار ہے، نبی دا صرف دل تے خیال آیا ہے تے دلان دے راز جانن والا کون ہے؟
جنہوں اللہ نے زبان دیتی ہے ضرور بولے ہو دلان دے رات جانن والا کون ہے اللہ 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 اس بندے دے دل اندر ہلکا جا خیال آ گیا کہ آپ نے فیصلہ رشتہ دار دے والدہ کر دیتا اللہ نے فوراً قرآن نازل فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما فرمایا مینوں تیرا رب ہون دی قسم ہے میں رب انہوں مومن ماندا اچھی بولو کنوں جڑا تیری بات انہوں دلوں نہ منے کتھوں نہ منے جی اللہ واسطے بولو جی دلوں انکار کرے تے مومن تے زبان تو انکار کرے تے مومن ہے میرے بھائی اصحاب پیغمبر اللہ رضا دیاں سندہ دیتیاں نے جہنم دی آگ نو حرام کیتے تے وجہ کیے انہاں نبی دی ذات بھی اونچی منی ہے تے بات بھی پھر بولو ذات بھی اونچی منی ہے تے بات بھی اور سانو اے نک نبی دی گل نہیں منن دیندا اے نک جھوٹی ہے نا میں قربان جاواں نبی دیاں یاراں تو حضرت عثمان غنی جنہ دا اج بھی اسلام مقروض ہے کلمہ پڑھیا تے چچا نے ایک چٹائی دے وچ لپیٹ کے گرمی دی شدت ہے تے دھواں دینا شروع کر دیتا عثمان کلمہ چھٹ نبی نو چھٹ فرمایا دنیا چھڑ دیاں گا پر نبی نو چھڑنا ہے مکے دا سب نالوں امیر ترین تے سونا شہزادہ جیڑی خوشبو استعمال کر دے پورے عرب دی اندر اس طرح دی خوشبو کوئی نہیں لاندا جیڑے کپڑے ایک باری پا لیندے دوبارہ جسم نہ لگن نہیں دیندا کلمہ پڑھن دی دیر چاچے نے کپڑے لوا لے نے ادھی رات دا ٹائم تے ماں دے دروازے تے روندا آیا آندا نہیں اماں میں تیرا پتر آیا وہاں دروازہ کھول نہیں اماں مینوں کپڑے دے دے ماں کہندی یہ کلمہ چھڑ دے ہر چیز واپس لب جائے گی شہزادیاں ورگی زندگی مل جائے گی اللہ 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 نا ماں میں کلمہ نہیں چھڑنا اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والو ماں نے کرو پاٹی پرانی ایک بوری دیتی ہے صحابی رسول نے اس ٹاٹ نو اس بوری نو دو ٹکڑیاں دے اندر کر لیا ایک دے نال ستر چھپا لیا دوجے نال اپنا اوپر والا جسم چھپا لیا 400 کلومیٹر دا سفر پیدل مدینے پہنچیا تے پیراں چوں خون جاری ہے پیدل پاؤں پھٹے ہوئے نے نبی پاک مسجد نبوی چ بیٹھے نے آپ نے دوروں ویکھیا آپ دیاں چیخاں نکل پیاں روہے فرمایا ویکھو او مکے دا شہزادہ ماں پیو پیڑا پائی رشتہ دار جائیداد چھڑ کے آگئے مکے دا شہزادہ پھر اللہ نے انہوں عرب دا شہزادہ بنایا صحابی رسول کلمہ پڑھے ماں دیے پترہ میں کپڑے نہیں بدلنے کپڑے 3 دن گزر گئے نہیں میں روٹی نہیں کھانی والاں چکنگی نہیں کرنی غسل نہیں کرنا صحابی رسول ایک باری سمجھا دوجی باری سمجھا تیجے دن آکے آندہ ہے نہیں اماں کسے پولے کھیویچ نہ ماری جاویں تیرے برگنگا 100 مامی ہوون ایک ایک کر کے میں محمد دی جوتی تو قربان کر دیاں گا حضرت ابو بکر صدیق نو ویکھیے اپنے باپ دے منہ تے تھپڑ ماریا کیوں ماریا نبی دی ذات دا انکار کرن دی وجہ تو ماریا اپنے پتر نو کی کہہ رہے نے پتر کہندا ابو جی بدر دے میدان اندر لڑدیاں کئی باری میری تلوار تھلے آئے سو میں باپ سمجھ کے چھڑ دیتا ابو بکر صدیق کہندے نے پترا تو تے باپ سمجھ کے چھڑ دیتا کتے میری تلوار تھلے آ جاندا پیغمبر دا گستاخ سمجھ کے مار دیندا بدر دے قیدی نے سکا پرا
قیدیاں چاہیا رسیاں بنیاں جا رہی نے تے صحابی نو کہندا تیرا گھٹ کے بنی بھرا نو رسی گھٹ کے بنی ہاں تو میرا بھرا ہے چپ کر تو بھرا نہیں اے پیغمبر دا غلام ہے جنہیں کلمہ پڑھے ہے اے میرا بھرا ہے اے میرا ویر ہے سیدنا عمر رضی اللہ تعالی اچھی پڑھو رضی اللہ تعالی سارے پڑھو رضی اللہ تعالی پیغمبر دا کوئی بھی صحابی ویخ تینو ون سونیاں قربانیاں یاد آن آپ دے بیٹے دا نام ہے عبداللہ بن عمر عورتاں نے اجازت منگی ہے مسجد جان دی نبی پاک دے دور اندر عورتاں نماز مسجد چ پڑھ دیاں فجر دی نماز ہن تے بندے نہیں نماز پڑھ دے فجر دی نماز عورتاں مسجد چ پڑھنا دیاں عبداللہ بن عمر دا زمانہ ہے تے پتر کہندا ابو جی اودوں حالات ہور سن اودوں حالات اپنے منہ دے اپنے پتر دے منہ دے تھپڑ ماریا تے آندے نے او تینوں میں نبی دی حدیث پیا سنانا تو انہیں حالات ہور نے جب تک میں زندہ رہاں گا تیرا پیو تیرے نہ کلام نہیں کروں گا نبینا صحابی لونڈیا 3 بچے نے اس لونڈیا چو کنے بچے اللہ واسطے بول کنے 3 بچے نبی پاک دی تحقیر کر دیئے گستاخی کر دیئے مار دیتی مدینے روڑا پہ گیا فجر تو بعد نبی پاک فرما دینے اور جنہیں مارے ہیں آپ کھڑا ہو جائے نہیں تو اللہ منو وحی دے ذریعے دسے گا کن دے ذریعے اللہ واسطے بول یار کن دے ذریعے 2 چیزاں یاد رکھنیاں نے میرا ویر ایک غیب ہے ایک وحی ہے ایک غیب ہے تے ایک جے وحی ہے تے پھر غیب تے جے غیب ہے تے پھر جبریل نو پھیرے مروان دی لوڑ وحی دا ذکر قرآن چے اللہ فرمان دینے وَالنَّجْمِ إِذَا غَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اللہ جس نبی تے وحی آندی ہے کتے خواب اندر آپ دے چہرے دا دیدار کروا دئی اکھیاں دے نیر جدائی وچ ہر وقت بہائے جاندے نے خوش بختاں نو محبوباں دے دیدار کرائے جاندے نے ایک جھلک جو ویکھی یوسف دی ہاتھ کٹ لے مصر دی عورتاں نے ایتھے بن ویکھیا ایتھے بن ڈٹھیا ہاں تیرے نام اتو لکھاں سر کٹوائے کیوں جی اللہ دینا یومنون بالغیب اساں نبی نو ویکھیا اللہ واسطے بول پر آپ تو جان قربان کر لئی بولو تیارہ اللہ اکبر جان بھی قربان کرنی ہے تے نفس بھی قربان کرنا ہے کیوں جی جتھے اللہ دے رسول دی ذات آ جائے ساری مخلوق ایک پاسے آپ دی ذات نو اچھا رکھنے جتھے نبی دی بات آ جائے ساری مخلوق ایک پاسے آپ دی بات نو اچھا رکھنے کہ انشاءاللہ انجی ہوئے گا نبی علیہ السلام فرمایا انا سید ولدی آدم قیامت والے دن اللہ نے منو آدم دی اولاد دا سردار بنانا ہے حمد دا چنڈا دینے سارے نبی اس چنڈے تھلے ہونگے اور قیامت والے دن جو لوگ پسینے چ ڈبے ہونگے پانی دی ایک بوند تو ترسنگے انا تو انا کل کوثر اللہ منو کوثر عطا کرے گا اللہ نبی دے ہتھوں حوض کوثر دا پانی نصیب فرما لیکن کچھ لوگ دوروں میرے حوض تے پانی پین واسطے آنگے متھے چمک دے ہونگے ہاتھ چمک دے ہونگے وضو والے اعضاء اچانک جبریل دیوار حائل کر دینگے اللہ دے نبی کہنگے جبریل میرے امتی فرمایا امتی تو آڈے نے نمازی فرمایا نمازی بھی نے تے فرمایا دیوار کیوں کی تیجے فرمایا تو آڈی بات تو
زیادہ ترجیح لوگاں دی بات نو دیندے سن اللہ دے نبی تواڈی بات پہنچن دے باوجود ماں دی گل نو پیو دی گل نو بھرا دی گل نو امام دی گل نو ترجیح دیندے سن نبی علیہ السلام خود کہن گے دور چلے جاؤ دور چلے جاؤ تساں صرف میری ذات نو منے میری بات نو کیوں نہیں منیا اللہ نبی دی ذات منن دی بھی توفیق دے دے اور نبی دی بات منن دی بھی توفیق دے دے جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق نصیب فرما وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین